تے آقا ایک دن بیٹھے نے آقا فرماندے نے او میرے ابو بکر عمر تھوڑے والو اللہ والو منو حکم کوئی نہیں آیا میں اپنی مرضیاں نہیں کر سکدا لیکن تسی اس طرح کرو نا فاطمہ واسطے رشتہ تسا ہی لبنا ہے اس طرح کر کے مدینے تو باہر جاندے نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اونٹ پہ چار دینے فرمایا علی اگر تیرا رشتہ فاطمہ نہ ہو جائے تو تیرا کی خیال ہے حضرت علی آندے نے ابو بکر و عمر گل او کرو جڑی پوری ہو جائے جیوے او سکھی دینے جڑے بل جان کیویں دیاں گلاں پہ کر دے ہو علی دیاں قسمتاں کتھوں انیاں جابر فرمایا علی سمجھ تیرا رشتہ نبی دی بیٹی فاطمہ نہ ہو گیا ہے حضرت ابو بکر عمر آئے تے جگاں دے پیر فرماندے نے رشتہ لب کے آئے ہو جی اللہ دے رسول اسی رشتہ پسند کر آئے ہاں فرمایا کدا سونیا تھوڑے چچا زاد بھائی علی دا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بلایا جاندہ ہے تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام کو علی آؤندے نے ذرا غور کرنا فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ اللہ اکبر کبیرہ علی آئے تے آقا علیہ السلام اٹھ پیندے نے تے آن کے علی دے کول بہ گئے تے ہن حضرت علی آندے نے مینوں شرمندگی بھی بڑی ہوئے کہ میں آقا نہ گل کیویں کراں تے گل میرے تو پہلے ہو چکی سی تے آخر پھر نبی علیہ السلام فرماندے نے مرحبا یا علی تیرا آنا میرے واسطے خوش آمدی علی حق بار بننے واسطے چیز ہے ہی اللہ رسول چیز تے کوئی نہیں صرف ہے ایک زرہ تے ایک تلوار ہے زرہ ہوئے جڑی میں پا کے تے تلوار ہوئے جڑی لے کے جہاد کرنا آپ نے فرمایا ہو کوئی چیز نہیں اللہ رسول ہور کوئی چیز فرمایا جاؤ پھر مدینے دے بازار چ جا کے بیچ آؤ حضرت علی زرہ تے تلوار بیچن واسطے نکلے کوئی 80 درہم دیندا ہے کوئی 70 درہم دیندا ہے اسے دوران بازار دے مین بازار دے وچ میرا عثمان مل پیندا ہے رضی اللہ فرماندے نے علی کدھر آئے ہو فرمایا عثمان میرا رشتہ اج طے ہو گیا ہے فاطمہ دے نال تے میں زرہ تے تلوار ویچن واسطے آیا کنے پیسے ملدے نے فرمایا عثمان جی کوئی 80 درہم دیندا ہے تے میرے سخی عثمان نے جیب چ ہاتھ ماریا 480 درہم نکلے تے سارے دے سارے عثمان نے حضرت علی دی گود چ سٹ دیتے زرہ پھڑ لئیے تلوار پھڑ لئیے حضرت علی ٹر پہ پچھو آواز ماری علی واپس آؤ نا اپنی زرہ بھی لے جا تلوار بھی لے جا زرہ پہن کے تلوار لے کے جہاد تو کرے گا سواب عثمان نو ہوئے گا اللہ ہن حضرت عثمان دے نکاح دے پیسے کنے لائے حضرت علی دے نکاح دے پیسے کنے لائے حضرت عثمان نے تے جدو مسجد نبوی چ برات آئی نا ابو بکر و عمر نظر نہیں آ رہا او ابو بکر و عمر دے ایمان تے شک کرنے والا آقا فرماندے نے علی برات لائے پر نکاح دے گواہ نہیں لے کے آئے اللہ رسول ہو کون فرمایا ابو بکر و عمر کتھے نہیں اللہ رسول ہو لیٹ ہو گئے نے فرمایا عالم دے نکاح ادو شروع ہوا جب ابو بکر و عمر علی والو گواہ ابو بکر و عمر بنے تے فاطمہ والو گواہ میرا عثمان بنے سبحان سبحان حضرت آقا علیہ السلام حضرت فاطمہ نو تیار کیتا جائے فاطمہ الزہرا نو تیار کیتا جا رہا ہے تے اماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا سبحان اللہ نبی علیہ السلام نے پہلے پوچھ لیا سی
کہ فاطمہ تیرا رشتہ میں علی نہ لگا کروں، تیری کی رائے؟ تے اما حضرت فاطمہ خاموش رہی ہیں. اپنی بیٹی دی خاموشی نو نبی نے قیامت تک اسلام کا حصہ بنا دیتا. فرمایا لا تنکح البکر حتی تستاذن، قالوا کیف اذنها قال ان تسکتا. فرمایا بیٹی نو اگر تسی پوچھو نا کہ بیٹا فلان جگہ تے تیرا نکاح کر دئیے، فرمایا او کو خاموش رہے، جواب نہ دے، او دی خاموشی ہی ہاں ہے. اللہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ تیار ہو رہی ہیں. حضرت اما جی ام سلمہ رضی اللہ تعالی، یہ جو موقع تے نا باپ ٹر جائے تے وہ بھی یاد آندا ہے، ماں ٹر جائے تے وہ بھی یاد آندی ہے. اما جی ام سلمہ نے گل کر دی تھی، فاطمہ اج تینو اپنی ماں ختیجہ تے یاد آندی ہوئے گی، اج تیری ماں ختیجہ ہوندی وہ تینو کس طرح تیار کر دی. حضرت فاطمہ الزہرا نو تیار کیتا جاندا ہے تے شام دا ویلا حضرت علی رضی اللہ تعالی عنہ دے بازو دے اندر فاطمہ دا ہاتھ پھڑایا جاندا ہے تے آقا فرماندے نے فاطمہ میرا علی بڑا غریبی، اے دے کولو کسے چیز دا مطالبہ نہ کری، میرا علی بڑا غریبی، اے دے کولو کسے چیز دا مطالبہ نہ کری. عورتاں دی عادت ہوندی ہے نا، اے بھی چیز لے آ دیو، اے بھی لے آ دیو، اینے کپڑے تے سوٹ چاہی دے میں. فرمایا فاطمہ اللہ اکبر علی بڑا غریب ہے. حضرت علی دے بارے دے اندر فاطمہ مر جائیں علی نو ناراض کر کے محمد دے دروازے تے نہ آئی. تے اسی کیا نے ایک گل کری گا تو 50 سنائی، تیرے پیچھے 4-5 بھرا ہمارے واسطے. ساری یہ تربیت ہے نا میریو ماں بہنوں بیٹیو، تواڈے واسطے آئیڈیل شخصیت دنیا دی کوئی اداکارہ نہیں، کوئی گلوکارہ نہیں. تیرے واسطے آئیڈیل شخصیت اما عائشہ صدیقہ یا حضرت فاطمہ الزہرا ہے. انہاں دی سیرت اور کردار نو اپنائی. پوری زندگی حضرت فاطمہ نے حضرت علی کو کسی چیز کا سوال نہیں کیا. پوری زندگی میں سیرت دی حضرت فاطمہ دی سیرت کا مطالعہ کر پوری زندگی حضرت علی نو ایک دن کہنا پیا فاطمہ تو کوئی چیز مانگدی نہیں. تے فاطمہ دیا چیخاں نکل گئی ہیں. فرمایا علی تھانو اس گل دا نہیں پتا، جدن میرا بازو تھوڑے ہاتھ پھڑایا سی میرے ابو نے کہا سی مر جائی علی کو کسی چیز کا مطالبہ نہ کری، میرا علی بڑا پھر. جدو نکاح کر کے حضرت علی گھر گئے نا تے جگہ دے پیر پھر گئے گھر. فتح بمائن فتمزا ثم افرغه علی قال اللہم بارک فیہما وبارک علیہما وبارک لہما فی تسلیما. نبی علیہ السلام نے پانی والا ایک برتن منگوایا تے جگاں دے پیر او دے اندر پانی تے کلی کر کے تے اس برتن دے وچ پا دیندے نے تے حضرت علی نو اگے کر کے علی دے چہرے تے کندھیاں دے اوتے نبی نے پانی چھن گیا تے نال آقا فرماندے نے اللہ انہاں دے اس نکاح دے اندر برکت پا دے، اللہ انہاں دی نسل چ وی برکت پا دے. ہن جنہاں واسطے دعاواں نبی نے کیتیاں ہون انہاں دے چیز دا کوئی گھاٹا ہے؟ آج جو کرانا فاطمہ الزہرا دی گل کردا جنوں پتہ ہی کوئی نہیں، اور جنہاں اداکاراں دا تے گلوکاراں دا ٹبرے اسے گھرانے چ پیدا ہوندا. فاطمہ الزہرا تھوڑے تے بھی شکر کرنے والیاں. یہ نہیں بندے کو 4 دن پیسے آئے تے بندے نو کیا بلے بلے، جب بندے دے 4 دن غربت آ گئی پھر بندے نو اکھا کٹ کٹ کے پو. ساڈے معاشرے چ ایسیاں بیویاں بھی ہیں، لیکن فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا
طالب ہاشمی نے کتاب لکھی ہے سیرت فاطمہ تے، وہ دے اندر ایک واقعہ لکھے نبی دے گھر مہمان آئے تے سارے گھراں دے وچوں پتہ کیتا کسے گھر چوں چیز کھان واسطے نہیں ملی تے حضرت سلمان نو کہا اس مہمان نو میری بیٹی فاطمہ دے گھر لے دروازہ کھڑکایا اندروں آواز آندی ہے کون؟ فرمایا میں سلمان تے فاطمہ میں تیرے ابو دا مہمان لے کے آیا کار دے اندر نظر ماری ہے تے اج کئی دن ہو گئے نے کار چولہے چ اگ ہی نہیں بلی تے مہمان ابو دا آیا تے ہن اگوں نام ہی کوئی نہیں اپنے سر دی چادر لا کے سلمان نو دے دیتی ہے فرمایا چاچو سلمان چادر لے جا تے شمعون ایک یہودی ہے او دی دکان تے اتے جا کے دیکھیا انہوں کئی چادر رکھ لے تے سانو کوئی سیر دو سیر دانیاں دا دے دے سلمان جاندے نے اس یہودی نے چادر پھڑی ہے تے آندہ او سلمان منو گل دسنا ہے چادر کدے سر دی لے کے آیا تے سلمان حضرت سلمان دیاں ڈیکاں نکل گئیاں کہن لگے نہیں تو دانے دے تے چادر رکھ لے او یہودی آندہ پہلو دسے گا پھر میں تینو دانے دیاں گا فرمایا ہے نبی دی بیٹی فاطمہ دے سر دی چادر ہے یہودی دیاں ڈیکاں نکل گئیاں آندہ ہوئے ایسے لوگ بھی نے جڑے اپنے سر دیاں عزتاں ویکھ کے میں ویچ کے مہمان نوازیاں کر دے رہے ساڈے گھر اج مہمان آ جائے تے عذاب پہ جاندا ہے اے پیغمبر دی بیٹی فاطمہ تے ابو دا مہمان آیا تے چادر بھی گھر چیک کی اللہ اللہ فرمایا شمون یہودی کی آندہ ادھر میرا چادر ویندہ تے پڑھتا وَأَشْهَدُ أَلَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ کلمہ پڑھتا ہے مسلمان ہو جاندہ ہے تے آندہ ہے سلمان دانے بھی لے جا تے چادر بھی لے جا سلمان چادر بھی لے کے آ جاندے نے تے دانے بھی لے کے آ جاندے نے فاطمہ تو زہرہ نو چادر دے وچ دانے پھڑائے فاطمہ دیاں نے چاچو جی چادر بھی لین دیجئے تے دانے بھی لین دیجئے خیر ہے فرمایا فاطمہ تینوں مبارک ہوئے یہودی نے تیری چادر ویکھ کے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا اور دانے پیسے گئے کھانا کھوایا گیا تے حضرت علامہ اقبال اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے انہاں فارسی دے شعر لکھے تے جنہاں میرے کلیجے چ ٹھنڈ پا چھڑی آندے نے مرزا تسلیم را حاصل بطول مادرہ را اسوائے کامل بطول تسلیم و رضا دی کھیتی فاطمہ الزہرا تے پوری کائنات دیاں ماما دی اسوا پوری کائنات دیاں ماما دا محور تے مرکز وہ حضرت فاطمہ الزہرا اگے بہر محتاج دلش آگونا سفت با یہودی چادر خود را فروخت ایک محتاج دی مہمان نوازی واسطے فاطمہ اینی عظیم ہستی ہے کہ انہیں اپنی چادر نو فروخت کر کے پیغمبر دے مہمان دی مہمان نوازی اگے آئیے نوریو ہم آتشی فرما برش گم رضائے رضائش در رضائے شہرش نوری آسمان تے ملائکہ بھی فاطمہ الزہرا دے تابعدار
تے اپنے خامد تے اللہ دی رضا دے اندر اپنی رضا نو گم کرن والی حضرت فاطمہ اگے کی آندے نے آ ادب پر وردائے صبر و رضا آسیاں گردانوں ولب قرآن سرا اینی صبر و رضا دی پیکر ادھروں چکی گھیر دیئے کہ زبان تے اللہ دا قرآن جاری لاہوریا جیڑی عورت آٹا پیتی قرآن پڑھے آٹا گلدی قرآن پڑھے روٹیاں پکاتی قرآن پڑھے وہ روٹی جس اندر چ جائے گی جسم چ جائے گی بیٹے حسن تے حسین پیدا ہو اللہ اللہ آندے نے گریائے ہائے او زبالی بے نیاز گھر آفشاندے بدامان نماز جس مسلح تے وہ نماز پڑھ دی ہے جس مسلح تے فاطمہ عبادت کر دی ہے حضرت علامہ اقبال فرماندے نے 24 گھنٹے فاطمہ الزہرا وہ شخصیت ہے جدی زبان اللہ تے ذکر نہ تر رہی دی ہے اور ہر کام کر دیا رب دے قرآن تے ذکر نہ بھی تر رہی اشکے اوپر جیدے جبریل امین ہم شو شبنم ریختے بر عرش بری جبریل فاطمہ دے مسلح کو آنسو چکنا تے جا کے عرش کے اتے رکھ دیتا اللہ اللہ پیاندے نے رشتہ عین حق زنجیر پاشت پر فرمانے جناب مصطفیٰ اگر نبی دی فرما برداری تے شریعت دی زنجیر میرے گلے چ نہ ہوئے تے فرمانے مصطفیٰ نہ ہوئے وگرنہ گردے تربت لشکر دیتے می سجدہ ہاں برخا کے او پاشیتے می علامہ اقبال آدھے نے فاطمہ اتنی پاک پادس کی ہے اگر پیغمبر دی فرما برداری کا طور میرے گل چ نہ ہوئے تے اللہ تو دے رسول دی شریعت میرے سامنے نہ ہوئے میں فاطمہ تو زہرا دی قبر دا طواف کرا تے فاطمہ دی قبر دی مٹی نو سجدے کر دے یو فاطمہ تو زہرا رضی اللہ تعالی نبی علیہ السلام ایک دن جا رہے دروازہ کھڑکایا اندروں آواز آئی کون فرمایا بیٹے تیرا باپ فرمایا ابا جی تھوڑے نہ مہمان بھی ہون گے میرے گھر چ چادر نہیں میں جدے نہ سر ٹکنا چادر ایسی علی لے کے گئے تے آمینہ دے لال نے اپنی چادر کمبل پاک مزمل اندر سٹی فرمایا بیٹی میری چادر نہ اپنا چہرہ ٹک لے میں محمد تیرے گھر آنا چاہتا باپ بھی بیٹیاں دے کراچی جان تے دروازے کھڑکا کے جان اللہ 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 دیکھو بیٹی کی بھی ہے تے بیوی کی بھی تے کارچ چادر ایک کی ہے فاطمہ کو چیز کھان واسطے ہے ابو جی آج 3 دن ہو گئے نے حسن تے حسین بھی بھوکے چیکاں مار دے میں اپنی بھوک تے برداشت کر سکنی ہوں پر انہاں ننیاں دی بھوک برداشت نہیں کرتی فاطمہ تیرے باپ تے گھر بھی اج 4 دن ہو گئے نے چولہے چاگ نہیں بلی تے ساڈیاں بیبیاں کھاندیاں پیندیاں ہی روندیاں 100 چیز فرج پئی ہوندی ہے پھر بھی نہ شکری آقا نے فرمایا سی قیامت کے دن سب تو زیادہ عورتاں جہنم دا بالغ بنن گیاں کیونکہ اپنے خاندانی نشکری کر دی تے جے بیٹی لڑکے آ جائے تے پھر جوائی دی تے خیر ہی نہیں نا بیٹی نو کچھ نہیں کہنا لیکن اتنے حضرت علی نے فاطمہ لڑکے آئی ناراض ہو کے آئی شام پہ گئی فاطمہ گھر نہیں جاندی فرمایا ابا جی علی نہ ناراض ہو کے آئیاں گل کی ہے حضرت علی آندے نے میں ابو جہل دی بیٹی نے شادی کرنی ہے تے ابو جی میں ناراض ہو کے آ گئی تے آقا فرماندے نے فاطمہ اسے حالت تیری جان نکل جاندی محمد نے تیرا جنازہ بھی نہیں سی پڑھانا
اے اجے تربیت تے ساڈے ورگا ہوندا کھچ ڈانگ لیندا پتر تو ادھر گھر میں ہم پوچھا کہ صحیح ادھر حضرت علی کے بارے تے یقین سی کہ علی فاطمہ نال لڑ کے مسجد نبوی چ گیا ہونا گئے نا تے حضرت علی مٹی تے لمیا پے فرمایا قوم یا باترا حضرت علی اٹھے پھڑ کے سینے نہ لایا فرمایا علی نبی دی بیٹی تے نبی دے دشمن دی بیٹی ایک گھر چ نہیں رہ سکتی بس یہ بھی گل ہی لیکن فاطمہ رضی اللہ تعالی عنہا اللہ اکبر کبیرہ آؤ بڑی کمال دی گل ہے میں سنا دیا بیوی سو جو خامد نو رکھے راضی بیوی سو جو خامد نو رکھے راضی منے اس دے سب اشاریانو کلی خامدی نو او محل سمجھے ویکھے نہ کسے دے چباریانو ماں ٹردیاں تینو مت دیتی نیتی ہے میری اس گل دا خیال رکھی جیڑی جگہ تے خامد تیرا پیر رکھے اتنا جگہ تے سر دے وال رکھی سارے میری ماں بہنوں سارے جگ نل نہ پاویں بڑے تیری سنا ایک خامد دے نال رکھی شکر رب دا کری ہر حال اندر شکر رب دا کری ہر حال اندر نالے اپنا آپ سنبھال رکھی جیڑی شعیب دی بیٹی نے چال چلی تو زمین تے تیے اوہی چال چلی نبی دی تربیت اتنی اچھی تربیت کہ ساری زندگی فاطمہ دا کسے چہرہ نہیں دیکھے تو دنیا تو جان لگی ہے نا تے حضرت ام سلیم نے کیا انہوں پانی دیو غسل آپ کی تھا تے غسل کر کے لیٹ گئیاں تے حضرت حسن حسین نو اتنے سینے تے لٹا لے فرمایا بیٹے آج جی امی امی کہہ لو اس تو بعد تسی امی نہیں کہہ سکے یہ الفاظ میں حدیث ہے نبی علیہ السلام اس تو ہی آگے حضرت علی کہنے کہ فاطمہ کی ہویا ہے کیوں روان ڈائی انہوں نے خود بھی روان ڈائی فرمایا علی ایک دو گلہ سن لو میرا جنازہ رہت دے ٹائم چکے آجے دن دے ٹائم فرمایا فاطمہ کیوں دن دے ٹائم جنازے سے بندے بہتے ہو فرمایا نہیں فاطمہ دے جسم تے نظروں دے ابو تے تھوڑے تو علاوہ کسے تیسرے بندے نہیں پئی فاطمہ چاہتی ہے مر جائے دی میت دے ہوتے بھی کسے غیر محرم بندے دی نظر نہ بی بیو اے جے فاطمہ الزہرا رضی اللہ رات تک ہے جنازہ اٹھایا قبر تے لے گئے ایک اہل دل قبر نو مخاطب ہو اے قبر تو جان دی نہیں اے میت کس دی آئی اے پاک رسول اللہ دی بیٹی تے حسن حسین دی مائی آیا طرفوں قبروں آوازاں سن تو میرے بائی حسب نسب دی لوڑ نہیں تھے اتھے عملہ نال رہائی جے آئے نے غلام علی نے جا اپنے بھائی نو کہا غلام دے دین ایڈی دوروں پانی چوکے لے ہوئے مشکان حضرت فاطمہ نو ادھر ہی سامنے نہیں نشان پہ گئے سر مشک چوک چوک
ہوں تو ماشاءاللہ ساڈے گھراں وچ خادماں نے نا 2-2 3-3 بیبیاں تے روٹی پکانا بھی بہت سمجھدی ہیں. اور 3 میل تے بیر عثمان جتوں فاطمہ مشک تے پانی بھر کے چک کے لے ابا جی ابو جی 3 میلاں تھو شاہ عثمان غنی دا ابا جی 3 میلاں تھو شاہ عثمان غنی دا جتھوں پانی پر لیا وا کڑتا پھٹ گیا موڈیاں اتوں جتھے مشکاں پانی دیاں چاوا ابا جی بڑی دوروں پانی لے آنا پہندا ہے کہ خادم دے دیو نوکر دے دیو. اے مالے غنیمت دے اندر آئے نے فرمایا فاطمہ گھر چلی جا میں آواں گا. رات نو جگہ دے پیر بیٹی دے گھر جاندے نے فرمایا تیے تو کم کر کر کے تھک جانی ہے ایک وظیفہ میرے کو للہ 33 دفعہ سبحان اللہ 33 دفعہ اللہ 34 دفعہ اللہ اکبر 33 دفعہ الحمدللہ. رات نو بستر تے لیٹن لگیا پڑھ کے پھوک مار لیا کر اللہ دن دیاں تھکاوٹاں ساریاں ہی دور کر دین گے. اے جے خاتمہ الزہر اس واسطے میرے بھائیو کرو آخر تے میں گل مکا دیا اللہ اکبر پھر میں کیوں نہ کہہ دیا کرو تابعداریاں کڑیو بی بی فاطمہ دے کردار دیاں پھر کہہ دیا کرو تابعداریاں کڑیو بی بی فاطمہ دے کردار دیاں کرو پردے تے پڑھو نمازانی منو گلاں شاہ ابرار دیاں گہنا فاطمی سونا پاؤ کڑیو سونے نبی تے درود پچاؤ کڑیو پڑھو کلمہ توحید اپناؤ کڑیو جاوے جان نہ شرک کماؤ کڑیو رکھو سامنے سیرت فاطمہ دی بنو باندیاں نبی سردار دیاں کرو تابعداریاں کڑیو بی بی فاطمہ دے کردار دیاں اللہ اکبر گہنا فاطمی سب تو ود کڑیے رنگ کل ہو واللہ احد کڑیے سبحان کار ذکر اللہ الصمد کڑیے لم یلد ولم یولد کڑیے کر تابعداریاں ولم یکن لہ کفوا احد کڑیے اے ذکران زینت اے زینتاں ذکر اذکار دیاں کرو تابعداریاں کڑیو بی بی فاطمہ دے کردار دیاں دیو رب دے نام نیازانی اے ونگاں دین آوازانی اے ونگاں دین آوازانی کرو پردے تے پڑھو نمازانی دیو رب دے نام نیازانی دیوے اللہ مال اولادانی او اکوئی داتا دنیا ساری دائے خوبیاں رب غفار دیاں